صحیح مسلم ہے، دل سے بات لکھ رہا. میرے نبی نے فرمایا دجالون کذابون، دجال ہون گے، جھوٹے ہون گے، حدیثاں سنان گے. حضور کیویں دیاں؟ فرمایا جڑیاں نہ تسی کدی سنیاں نہ تواڈے وڈیاں سنیاں نے. حضور پھر سانو کیوں کہے؟ فرمایا یا قوم انہاں بے ایماناں دے کولوں اپنے آپ نو بچا کے رکھیا جے اور اپنے آپ نو انہاں تو دور رکھیا جے. حضور وجہ کی ہے؟ فرمایا کتے تانوں گمراہ نہ کر چھڈن. ہن عروہ بیان کردے نے مکے والے حدیث کے اندر آندا عروہ کہ میرے مکے والے ہو نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عالیہ وچ اس طرح بہندے نے اتنے ادب دے نال اتنے پیار دے نال. اگر انہاں دے سراں تے پرندے آ کے بیٹھ جان انہاں نوں کوئی مذاکرہ نہیں. عروہ کہندے نے بڑی عجیب گل میں دیکھی. میں کی دیکھیا؟ حضور علیہ الصلوۃ والسلام وضو کرن لگے تے نبی پاک دے غلام ارد گرد اکٹھے ہو گئے. اے عروہ کس گل واسطے؟ جناب عروہ کہندے نے اے دنیا والے ہو جدوں کمری والا نے وضو کیتا ہے جڑا پانی مصطفیٰ دے دستے مبارک مس ہویا نبی دے غلاماں نے تھلے نہیں گرن دیتا بلکہ اپنے تلیاں تے چکی جاندے رہے اپنے چہریاں دے نال مل کے مصطفیٰ دا تبرک حاصل کردے. مسلک حق اہل سنت و جماعت، مسلک حق اہل سنت و جماعت. حضرت جناب عروہ رضی اللہ تعالی فرماندے نے پانی چک چک کے چہریاں دے نال لاندے نے اور وہ کہندے نے بڑی عجیب گل لوکو تانوں میں دساں اتنی عقیدت ہے انہاں دے نال. ایک صحابی بعد اندر آیا نبی علیہ السلام نے وضو کر لیا او کی دیکھدا ہے؟ صحابہ دے ہتھاں دی تری دیکھدا ہے. او کسے نبی علیہ السلام نے صحابی دا ہاتھ ترتے نہیں او جس نوں مصطفیٰ دے چہرے دا پانی لگا ہوئے ایک اپنے پیر بھائی دا دستے مبارک دیکھیا جنوں مصطفیٰ دی تری دا پانی لگا دوڑیا جاندا ہے اس دے ہاتھ نوں اپنے ہاتھ دے نال مس کردا نالے جسم تے بلدا ہے. صحیح بخاری پڑھیا نالے برکتاں حاصل ہویا کردا. جناب عروہ کہندے نے مکے والے کی دساں جے نبی دا لباب تہانے تے صحابہ کرام تلیاں اگے کردے نے. اے دنیا والے ہو اج تک کسے قوم میں نہیں ملیا. عروہ کہندا بڑی عجیب گل دساں نبی علیہ الصلوۃ والسلام نے حکم دینے او ایویں کردے نے تے قرآن کہندا کائنات والے ہو او ایویں منو جس طرح میرے نبی دے یاراں نے منیا ہے. حج دا موقع ہے تیرے تے میرے نبی علیہ السلام نے حجامت کرائی. حضور حجامت کرا رہے نے صحابہ ارد گرد اکٹھے ہو گئے. اے نبی پاک دے غلامو قرآن دی ایک آیت بھی نہیں آئی کہ تسی نبی دے وال لینے نے. حدیث ایک وچ بھی نہیں آیا نبی دے وال لیا نفلاں دا ثواب ہے. صحابہ کہندے نے اور جتنے عقیدت آ جائے اوتے مسئلے نہیں پوچھی دے. صحابہ کی کردے نے نبی پاک دے منہ مبارک لے جاندے نے جا کے اپنے گھراں دے اندر برکت دے واسطے رکھ قرآن کے اندر کائنات والے اس طرح منو جس طرح میرے نبی دے یاراں نے منیا ہے. آ تیرے تے میرے نبی دا غلام اس دا نام ہے امیس میں گرامی خالد بن ولید تے تیرے تے میرے نبی نے فرمایا اے دنیا والے ہو خالد سیف من سیوف اللہ. اے جڑا میرا خالد ہے اے دنیا تے چلدا پھردا اللہ دا اسلحہ ہے. خالد کہنے رہے میرے برادران طریقے ٹوپی لبو. صحابہ کرام دوڑائے ایک عرض کردہ حضرت جی ایک ہی وجہ ٹوپی دے اندر کی کمال ہے. حضور ٹوپیاں اور بھی بڑیاں نے اور بھی مل جان گیا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی نے فرمایا میں تینوں کی دساں او ٹوپی دی کی شان ہے او کی عظمت ہے. اس ٹوپی دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک منہ مبارک نبی دا بال سیتا ہوا ہے اور جس مدار دے اندر بھی خالد بن ولید نے اور ٹوپی پا کے دیا اللہ نے اوتھے نوں فتح عطا فرمایا. کرتا ہے جو کام اللہ کرتا ہے اگر نبی سے ہو جائے تو معجزہ مان لیا کرو اور ولی کے ہاتھ سے ہو جائے تو کرامت مان لیا کرو. ہم معجزہ بھی مانتے ہیں ہم کرامت بھی مانتے ہیں. تو حضرات ساری تقریر کا خلاصہ یہی ہے کہ توحید انبیاء کی بعثت کا مقصد. توحید اس وقت تک قابل قبول نہیں ہے جب تک کہ مدینے والے عبد الکریم نقشبندی صاحب
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک بآواز بلند الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الصلاة والسلام عليك يا نعمة الله وعلى آلك وأصحابك يا محبوب الله بھائی سارے حضرات درود شریف پڑھو بآواز بلند پڑھو واجب الاحترام مقتدر علماء کرام معزز سامعین کرام اج دا نورانی روحانی پروگرام اس مقام پہ گاندرا فیصل آباد کے اندر انعقاد پذیر ہے میرے تو پہلے خطیب اہل سنت حضرت علامہ مولانا عبدالوحید ربانی صاحب آپ نے بڑی احسن انداز دنال بیان فرمایا ہے چند معروضات توڑے گوش گزار کر کے اپنے وقت دے اندر اجازت چاہوں گا بات دے اندر اگر میری بات پہ میری تقریر پہ کسی نے کوئی اعتراض ہوئے رکا لکھ کے بات پوچھ سکتا ہے حضرات محترم انبیاء کرام علیہم السلام دنیا کائنات درست و ہدایت دے واسطے آئے تمام انبیاء کرام علیہم السلام نے اقوام عالم تے دو باتاں دی تعلیم ارشاد فرمائی سب تو پہلے دنیا کائنات دے عقائد کی درستگی جب تک عقیدہ درست کسے اللہ دے پیغمبر نے اعمال دی تعلیم ارشاد نہیں فرمائی اور جدوں عقائد درست ہو گئے پھر نماز دی تعلیم ارشاد فرمائی روزے دی تعلیم ارشاد فرمائی زکات دی تعلیم ارشاد فرمائی اور حج دی تعلیم ارشاد فرمائی معلوم ہویا کہ جس وقت تک انسان دا عقیدہ درست نہ ہوئے اس دا عمل اللہ دی بارگاہ وچ قابل قبول تمام انبیاء کرام علیہم السلام دنیا کائنات کے عقائد نو درست کر دے آئے عقائد کی درستگی تو بعد اعمال کی تعلیم ارشاد فرما دے آئے حضرات محترم عقیدہ بنیاد ہے جس کا عقیدہ درست نہیں اس کا کوئی عمل اللہ دی بارگاہ وچ قابل قبول عقیدہ کیسا ہونا چاہیے موضوع توحید و رسالت ہے عرض کیتی یا اللہ ایمان یا اللہ روزے دا پتہ ہے نماز دا پتہ ہے زکات دا پتہ ہے حج دا پتہ ہے یا اللہ ایمان کی چیز ہے یا اللہ مننا کس طرح چاہیے آواز آندی ہے کائنات والے اس طرح منو جس طرح میرے نبی دے صحابہ نے مانے جس طرح میرے نبی دے بڑی مہربانی بابا دے بلند جس طرح میرے نبی دے رب العالمین نے فرمایا اے کائنات والے اس طرح منو جس طرح میرے نبی دے حضرات محترم عقائد دے اندر نظریات دے اندر زہد دے اندر تقوی دے اندر سرکار کائنات علیہ تحقیر و صلاح دے صحابہ سب تو آتا اور میرے مصطفیٰ دے صحابہ نبی علیہ السلام دے سب تو بڑے عاشق میرے نبی علیہ السلام دے صحابہ سب تو بڑے
بڑے مصطفیٰ کی اتباع کرنے والے، سب تو بڑے مصطفیٰ نے محبت کرنے والے، سب تو زیادہ عقیدت کرنے والے، قرآن نے منن کا انداز فرمایا کائنات والیو اگر مننا چاہتے ہو تو اس طرح منو جس طرح میرے نبی نے یارہ نے منے۔ اللہ تبارک و تعالی نے صحابہ دا نظریہ، صحابہ دا عقیدہ، انہاں دا ادب، انہاں دی محبت، خفت، مربت خلا کے عالم نے قرآن مجید فرقان حمید بیان فرمایا اور فرمایا مننا اس طرح جس طرح میرے نبی دے، بڑی مہربانی، جس طرح میرے نبی دے۔ صحابہ سارے جنتی، صحابہ سارے، رب العالمین نے ارشاد فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، جیڑا بھی میرے مصطفیٰ علیہ السلام دے در تے پھیرا پا گیا میں ساریاں دے نال جنت دا وعدہ فرما لیا، ساریاں دے نال جنت دا۔ اے صحابہ کون نے؟ جنہاں نوں مصطفیٰ علیہ السلام دی نظر لگی، میرے نبی دی نظر دے اندر لگے ہوئے، اور فرمایا اس طرح منو جس طرح میرے نبی دے صحابہ نے منیا۔ حضرات محترم قرآن مجید فرقان حمید نے صحابہ نے منن نو، رسالت نو صحابہ نے منیا کس طرح ہے، منن نو بیان فرمایا۔ خالق کائنات نے ارشاد فرمایا کائنات والے ہو اے میرے نبی علیہ السلام دے صحابہ جب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بیٹھتے نے فرمایا آوازاں پست کر کے دے لے، اے اچھی بول دے لے۔ اللہ رب العالمین نے فرمایا یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اے کائنات والے میرے نبی علیہ السلام دے در سے بہن والے اے رسول اللہ دی بارگاہ جڑے بہن نے آہستہ بول دے نے، اے ادب دے نال گفتگو کر دے نے۔ اللہ رب العالمین نے فرمایا خلا کے کائنات نے سارے دے دل تقوی دے امتحان پسند فرما لے، تقوی دے امتحان سارے دے دل اللہ نے سارے نو جنت عطا فرمائی۔ تو حضرات محترم تیرے تو میرے نبی علیہ السلام نے اللہ نے علم ما کان علم ما یکون عطا فرمایا، علم ما کان علم ما نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ سرکار کائنات علیہ السلام اللہ نے علم ما کان علم ما یکون عطا فرمایا۔ خالق کائنات نے فرمایا میرا حبیب اسا تانوں تعلیم ارشاد فرمائی جو بھی تسی نہیں سو جان دے سونیا تے علم عطا کرنا تیرے تے اللہ دا بڑا فضل عظیم ہویا ہے، تیرے تے اللہ دا بڑا، بولو تیرے تے اللہ دا بڑا، پچھلے حضرات کی بڑی مہربانی۔ تیرے تے میرے نبی علیہ السلام نے اللہ نے کتنا علم عطا فرمایا۔ صحیح بخاری جلد نمبر 2 صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ارشاد فرماندے ہیں تیرے تے میرے نبی علیہ السلام نے فجر دی جماعت کرائی، عام منبر تے جلوات فروز ہوئے، آپ نے ابتدائے کائنات تو بیان فرمانا شروع کیتا حتیٰ کہ زور دا ویلا ہو گیا اور زور دی جماعت کرائی، پھر سرکار کائنات علیہ تجربہ السلام آپ نے بیان کرنا شروع کیتا، اثر دا ویلا ہو گیا، میرے نبی منبر تو اترے، حضور نے پھر بات کیتا، اثر دا مغرب دا ویلا ہو گیا، پھر حضور علیہ السلام نے بات کیتا، پھر عشاء دا ویلا ہو گیا۔ صحابہ فرماندے نے کہ نبی علیہ السلام نے ابتدائے کائنات تو لے کر اتنی تعلیم ارشاد فرمائی، اتنی تعلیم ارشاد فرمائی، فرمایا حتیٰ جنتی جنت اندر چلے گئے، جہنمی جہنم اندر چلے گئے، تیرے تے میرے نبی علیہ السلام نے ہر چیز دا علم عطا کر دیتا، جن نے یاد رکھیا وہ نہیں یاد رکھیا، جڑا بھول گیا وہ بھول گیا۔ آپ تیرے تے میرے نبی علیہ السلام نو چلو اللہ دا قرآن کہہ رہا ہے ہر چیز دا علم عطا کیتا گیا، عبرانی کبیر پڑھنا، کنز الامال پڑھنا، مجمع الزوائد پڑھنا، اے حدیث دیا دل کتابہ پڑھنا، تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا اے کائنات والیو ان اللہ قد رفع لی الدنیا، اے کائنات والیو اللہ نے ساری دنیا میرے سامنے کر چھڈی ہے۔ اللہ نے نبی علیہ السلام نے فرمایا کائنات والیو اللہ نے ساری دنیا میرے سامنے کی تھی، ساری دنیا میرے سامنے، حضور علیہ السلام نے فرمایا ساری دنیا میرے سامنے۔ حضرات محترم جدید دور جڑا اے جدید ٹیکنالوجی دا دور ہے اور نیٹ ورک جناب علی کیبل دا دور ہے، کمپیوٹر دا دور ہے، اور آپ تو جو کر ملکاں دے جاسوسی تیار ہے، جب ملکاں دی فضا سرحد تو جناب
ٹیلی پرواز کرتے ہیں، جو کچھ ملک دے اندر ہو رہا ہے اس کا مشاہدہ کرتے ہیں، اس کو دیکھ رہے ہیں۔ یہ موجودہ دور دی جدید ٹیکنالوجی ہے، اور جتنی بھی ٹیکنالوجی ترقی کرے گی تیرے تے میرے نبی دے غلاماں دے قدماں نال اوتے کدی بھی نہیں جا تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا ان اللہ قد رفع لی الدنیا، طبرانی کبیر پڑھنا، کنز المال پڑھنا، مجمع الزوائد پڑھنا، بے سندے صحیح روایت پڑھنا، فرمایا کائنات والے ہو اللہ نے ساری دنیا میرے سامنے کر چھٹی ہے، اللہ نے ساری دنیا میرے حضرات محترم نبی علیہ السلام دے دنیا سامنے، میرے نبی دی بارگاہ دنیا حاضر، تیرے تے میرے نبی علیہ السلام اس تے ناظر، حضور اس نو ویندے پئے نے، فرمایا دنیا والے ہو اللہ نے ساری دنیا میرے سامنے کی تھی، حضور پھر کی فرمایا کائنات والے ہو انا انظر الیہا، اے پوری کائنات وال میں محمد دیکھ رہا ہوں، پوری کائنات وال میں پوری کائنات میں تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا فانا انظر الیہا، اے کائنات والے ہو اے کل کائنات اللہ نے میری بارگاہ عالیہ حاضر کی تھی، میں دیکھ رہا اپنے کولو باطنی طبرانی کبیر کنز المال مجمع الزوائد، حضور کس طرح دیکھ رہے ہو؟ فرمایا دنیا والے ہو وَإِلَّا مَا هُوَ كَائِنٌ فِيهَا إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، فرمایا دنیا والے ہو میں کی دیکھ رہا ایک قیامت تک جہان دی جڑی مووی چلن والی ہے، میرے نبی فرماندے نے میں آج ہی دیکھ رہا ہوں۔ حضرات محترم سائنس کا دور ہے، مووی بن رہی ہے، جدو بن جائے گی بعد میں بڑی مہربانی، جدید ٹیکنالوجی کا دور ہے، کوئی مووی، کوئی کیمرہ، کوئی ڈسک، کوئی کمپیوٹر، نیٹ ورک، کیبل، دنیا کائنات سے کوئی ایسا نہیں کہ پروگرام کل ہونا ہو اس کی مووی آج ہی آ جائے، ایسا ہے؟ بڑی مہربانی، بڑی مہربانی، ایسا سائنس نے بڑی ترقی کی تھی، ہر زمانے دی سائنس میرے مصطفیٰ علیہ السلام دا علم چیلنج کرتا ہے، سائنس جتنی بھی عروج پہ آئے نبی پاک دے غلاماں دے قدماں تو بھی عروج نہیں کر سکتی، فرمایا کائنات دی موویاں بن جان تے دیکھیاں جان، اے دنیا والے جہان دی مووی جیڑی قیامت تک چلنے والی ہے میں آج ہی دیکھ طبرانی کبیر سرکار کائنات علیہ تجویز السلام نے فرمایا، آپ نے فرمایا میں دیکھ رہا ہوں الا ما هو قائن فی یوم القیامہ، فرمایا قیامت تک جو ہونے والا ہے اے دنیا والے ہو میں آج ہی دیکھ رہا ہوں، حضور کس طرح دیکھ رہے ہو؟ فرمایا کانما انظر الی کفی ھذا، اے کائنات والے ہو اے پوری کائنات کے اندر قیامت تک جو ہونے والا میں آج دے اس طرح دیکھ رہا دنیا والے جس طرح ہاتھ دی ہتھیلی نو دیکھی رہا ہے۔ تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا جی میں ہاتھی ہتھیلی دیکھی دا ہے، آ تو جو کر ترمذی شریف پڑھنا، جلد نمبر 2 پڑھنا، مشکات پڑھنا، جلد نمبر 1 پڑھنا، او الفاظ ادا کرنا کہندے تیرے تے میرے نبی علیہ السلام دی زبانی نکلے، حدیث کے اندر آندا ہے تیرے تے میرے نبی علیہ السلام اللہ نے کل کائنات دا علم عطا فرمایا۔ کمپیوٹر والی ہو موجودہ اس ٹائم جن میں انسان حیات میں 1 منٹ پہلے دی بات نہیں کرتا، دنیا دا کوئی کمپیوٹر اے نہیں دس سکتا اس ٹائم کل کائنات سے کنے انسان نے، کیونکہ جب 20 مردے نے تے 40 چلے، اے اندازہ دنیا دی آبادی کنی ہے، اے جڑی بات کمپیوٹر میں نہ سمائی جائے میرے مصطفیٰ کریم نے دسی۔ کمپیوٹر اج دی ایجاد ہے، آج تو 14.25 سال پہلے عقیدہ رسالت کائنات والے کس طرح مننا ہے؟ تیرے تے میرے نبی علیہ السلام اور صحابہ صفہ دی یونیورسٹی صحابہ اکرام تشریف فرما نے حضور حجرہ مبارک چو آئے، ترمذی شریف سماعت کر اپنے ایمان تازہ کر، ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما قال خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفی یدہ کتابان فقالا تدرون ما هذان کتاب فقالا تدرون ما هذان کتابان قلنا لا یا رسول اللہ الا ان تخبرنا فقال للذی فی یدہ الیمنى هذا کتاب من رب العالمین فیہ اسماء اہل الجنہ واسماء آبائهم وقبائلهم ثم اجمل على آخرهم
لا يزاد فيهم ولا ينقص منهم ابدا ثم قال الذي في شماله هذا كتاب من رب العالمين فيه اسماء اهل النار واسماء آبائهم وقبائلهم ثم اجمل على آخرهم لا يزاد فيهم ولا ينقص منهم ابدا كما قال صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام اپنے حجرے مبارک چو باہر تشریف لے آئے. میرے نبی نے دستہ مبارک کے اندر دو کتاباں نے فرمایا میرے غلاموں جانتے ہو اینا کتاباں اندر کی ہے. عرض کیتی حضور نہیں سانو دسو. تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں آ جڑی سجی ہاتھ والی کتاب ہے ہاں دا کتاب میں رب العالمین اے اللہ طرف آئی ہے. حضور اس دے وچ کی ہے آپ نے فرمایا اے کائنات والے آدم علیہ السلام تو لے کے آخری بندے تک جننے بھی جنتی جنت میں جانے نے سارے دے نام درج نے. سارے دے بڑی مہربانی پچھلے حضرات بھی سارے دے حدیث پڑھنا ترمذی شریف جلد نمبر 2 سیاستہ دی کتاب فرمایا انہاں سارے دے نام درج نے. میرے نبی نے فرمایا واسماء آبائہم انہاں دے باپاں دے نام درج نے واسماء قبائلہم حضور نے فرمایا انہاں دیاں برادریاں دے نام درج نے. انہاں دیاں برادریاں دے نام درج نے. پھر میرے نبی علیہ السلام نے آپ نے ٹوٹل لا کے دسیا اے میرے غلاموں نے ندی تعداد اتنے ارب اتنے خرب اتنے کروڑ اتنے سینکڑے. پھر فرمایا جڑی کھبے ہاتھ والی کتاب اے بھی اللہ دی طرفوں آئی. حضور اس کے اندر کی ہے فرمایا اول تو لے کے آخر تک جڑے انسان جہنم اندر جانے نے انہاں دے نام درج نے انہاں دے باپاں دے نام درج نے انہاں دے قبیلیاں دے نام درج نے. تیرے تے میرے نبی علیہ السلام نے ٹوٹل لا کے دسیا آپ نے فرمایا انہاں دی تعداد اتنے خرب اتنے ارب اتنے کروڑ اتنے سینکڑے اتنے نفر نے. اور تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں اے جڑیاں اللہ نے مینوں کتاباں عطا کیتیاں نے قیامت تے آئے گی نہ اس کے اندر وعدہ ہوئے گا نہ اس اندر گھاٹا ہوئے گا. معلوم کیا ہے تیرے تے میرے نبی علیہ السلام نے اللہ نے ہر چیز دا علم عطا کیتا. حضرات محترم میں اپنے موضوع تے آیا. تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا ترمذی شریف پڑھنا عام ابو داؤد شریف پڑھنا مشکات شریف پڑھنا مسند احمد بن حنبل پڑھنا حدیث دیا 4 کتاباں. حضور علیہ السلام نے فرمایا ایک کائنات والے ہو دفتر امتی من بعدی علی 73 ملہ کلہم فی النار الا ملۃ واحدہ. میرے نبی نے فرمایا ایک کائنات والے ہو میرے تو بعد میری امت دے 73 گروپ ہون گے. کتنے گروپ ہون گے؟ بڑی مہربانی مسئلہ سمجھ آ جائے کہ رسالت نو مننا کس طرح کتنے گروپ ہون گے. ترمذی دی روایت مشکات دی روایت مسند احمد بن حنبل فرمایا 73 گروپ ہون گے. جو کملی والے دے زبان چ نکلے ہو کے رہنے. حضور نے فرمایا کتنے گروپ ہون گے 73 کلہم فی النار الا واحدہ. فرمایا 72 جہنم میں جان گے ایک جنت میں جائیں گے. بڑی مہربانی رسالت نو کس طرح مننا ہے. 72 جہنم اندر ایک بولو بڑی مہربانی ایک صحابہ نے قالوا من ہی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ کون نے. میرے کملی والے نے فرمایا ما انا علیہ و صحابی اے کائنات والے اس طریقے والے جس پہ میں تے میرے یار. قرآن نے بھی فرمایا اس طرح منو جس طرح میرے نبی نے چلو اگلے بولو پچھلے نو شاید پابندی ہے ودی ڈر کوئی نہیں ہوندا کچھ نہیں. ساڈے شیخ پورے تے ماشاءاللہ بڑا بولدے نے سبحان اللہ ماشاءاللہ ٹیک دے اے سبحان اللہ جنتیاں والی بولی. چلو کیا ہی چھڈو کہنا والی بولی ہے جانا ہوگا نا جتنے وہ پہلے سب یاد کری ہے ان کی ٹریننگ کری دی ہے. اس واسطے جنتیاں والی بولی ہے سواب بھی ہوتا ہے ودی نو ڈر کوئی نہیں ہوندا کچھ نہیں. سبحان اللہ کیا آ دیکھو نا منڈے جڑے نے یہ پاپ سنگر گلی میں گاندے جاندے نے نالے چٹکی مارتے جاندے نے انہاں کوئی شرم نہیں کوئی حیا نہیں تے تانوں سبحان اللہ کہن لگے شرم آندی ہے. تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جس تے میں تے میرے صحابہ ابو داؤد شریف حضور علیہ السلام نے فرمایا 72 جہنم اندر ایک جنتی. حضور کون فرمایا واہی الجماعت وہ جماعت والے. وہ کون نے؟ ابو داؤد شریف ڈالے آج بھی حدیث طلبت موجود نے فرمایا وہ جماعت والے. مسند احمد بن حنبل دے الفاظ نے فرمایا وہ جماعت والے وہ جماعت والے وہ جماعت والے 3 دفعہ الفاظ نے. اس سے حدیث تو توحید بشر صاحب جو پڑھنا
امام غزالی نے احیاء العلوم چ لیا سن اپنے نبی دا فرمان تے اپنے ایمان نو تازہ کر تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ستفترق امتی من بعد الى ثلاث وسبعین ملہ اے کائنات والے میرے تو بعد میری امت 73 گروپاں چ ہوئے گی کلہم فی النار 72 جہنم جان گے الا ملۃ واحدہ ایک جنت میں جائے گا قالوا من ہے یا رسول اللہ عرض کیتی کملی والیا اے سونیا ودوہا دے چہرے والیا مذاق دے کاجل والیا اے کون نے جڑے جنت والے نے آج رات پر ایمان نو تازہ کر حدیث کے اندر لفظ نہ ہون ذمہ دار آج بھی تیرے تے میرے نبی علیہ السلام دا فرمان موجود ہے حضور علیہ السلام نے فرمایا فاری اہل السنت والجماعہ اے کائنات والے جڑے جنت میں جان والے نے انہاں دا نام نامی اس میں گرامی اہل سنت و جماعت تکبیر تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا انہاں دا نام نامی اس میں گرامی اہل حدیث کے اندر ادبی لفظ موجود ہے فرمایا انہوں نے نام نامی اس میں گرامی اہل سنت آپ تیرے تے میرے نبی علیہ السلام نے علامات بیان کیتیاں منن دے انداز اندر آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے آپ نے نشانیاں بیان کیتیاں فرمایا کائنات والیو اے دنیا والیو سن لو ان اللہ لا یجمع امتی ترمذی شریف پڑھنا سننی ابن ماجہ پڑھنا سیاست دیاں دو کتاباں فرمایا ان اللہ لا یجمع امتی علی ضلالہ اے کائنات والیو میری امت گمراہی تے کٹھیاں نہیں ہوئے گی میری امت گمراہی تے کٹھیاں کی مطلب ہے فرقے اقلیت میں ہون گے کدی اکثریت میں فرقہ آئے گا تے امت جڑی اکثریت اس کی گمراہ ہوئے گی نہیں یہ علامت حضور نے بیان فرمایا کہ انٹرنیشنل طور تے کدی فرقہ اکثریت میں نہیں ہوئے گا اور جماعت کدی اقلیت میں نہیں آئے گا حضور علیہ السلام نے فرمایا وید اللہ للجماع جماعت والیاں تے اللہ دا دستے رحمت ہوئے گا جماعت والیاں تے اللہ دا دستے ترمذی شریف پڑھنا جماعت والیاں تے اللہ دا دستے رحمت ہوئے گا اج میں کہندے نے فلانے کول بچی اون دے پیچھے فلاں منبر دا ہاتھ کی مطلب ہے اون دی تون تے ہاتھ رکھ کے کھلوتا ہے اون دی قوت اون دے مگر حضور نے فرمایا وید اللہ للجماع جماعت والیاں تے اللہ دا دستے رحمت ہوئے گا جماعت والیاں تے اللہ دا دستے رحمت ہوئے گا عرض کیتی رب العالمین انہاں لوکاں نوں سمجھ نہیں لگدی اے جماعت والیاں تے دستے رحمت کی ہے آواز آندی ہے کائنات والیو جننے بھی میرے پیارے آئے سارے جماعت والیاں چوں آئے اے دنیا والیو کیا عقل والے غور نہیں کردے جے ولی آئے جماعت والیاں چوں غوث آئے جماعت والیاں چوں کتب آئے جماعت والیاں چوں ابدال آئے جماعت والیاں چوں اوتاد آئے جماعت والیاں چوں داتا حجویری آیا جماعت آلیاں چو خواجہ اجمیری آیا جماعت آلیاں چو اور غوث جیلانی آیا جماعت آلیاں چو اور جے مجدد افسانی آئے جماعت والیاں چو حضرت شیر ربانی آئے جماعت والیاں فرمایا وید اللہ علی الجماع اے دنیا والی ہو جماعت والیاں تے اللہ دا دست رحمت ہوئے گا رب دا ہاتھ جماعت پیچھے ہوئے گا اور کوئی بھی آئے جماعت والے مٹن گے نہیں تیرے تے میرے نبی نے فرمایا فَإِنَّهُ مَنْ شَسَّ شُزَّ فِي النَّارِ جڑا جماعت تو نکھڑے گا او نیویں کیتا جویں اپنے آپ نوں جہنم وچ گرایا اس حدیث نو انس بن مالک تو پڑھنا سنن ابن ماجہ پڑھنا سیاستہ دی چھٹی کتاب میرے نبی نے فرمایا اتبعوا السواد الاعظم اے دنیا والے ہو میری امت دے بڑے گروپ دے نال رہیا جے میری امت دے بڑے گروپ دے جمہوریت دا ویسے بھی دور ہے جنیاں ووٹاں ول جان یہ اصول ہے نا نبی علیہ السلام نے فرمایا اتبعوا السواد الاعظم سنن ابن ماجہ پڑھا سیاستہ دی چھٹی کتاب فرمایا اے دنیا والے ہو میری امت دے بڑے گروپ دے نال رہیا جے حضور فائدہ کیے فرمایا فإنه من شذ شذ فی النار جڑا بڑے گروہ تو نکھڑیا او نیویں کیتا جویں اپنے آپ نوں جہنم وچ گرایا ہے اور یا رب العالمین دا قرآن کہندا ہے اے دنیا والے ہو ایویں منو جس طرح میرے نبی دے یاراں نے منیا ہے جس طرح میرے نبی دے یاراں نے منیا اللہ کہندا منن دا ایکو ہی انداز حضور علیہ السلام نے ایک دن خطبہ ارشاد فرمایا مشکات شریف جلد نمبر 1 ارباد بن ساریہ روایت کرتا ہے میرے نبی نے خطبہ ارشاد فرمایا صحابہ دے دل نرم ہو گئے اکھاں چوں آنسو آ گئے فرمایا میرے غلاموں
میں تمہیں وصیت کرنا حضور کس گل دی؟ فرمایا جیڑا میرے تو بعد زندہ رہن قریب اختلاف دیکھے گا. کی دیکھے گا؟ کو سمجھ بھی لگتی ہے، بولی تو نہیں بدل گئی. اللہ اکبر. میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا میرے تو بعد زندہ رہے فسیرا منکم اختلافا کثیرا، وہ اختلاف دیکھے گا. حضور سانو کیوں کہے؟ آپ نے فرمایا فعلیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین. اے دنیا والے ہو، جب میرے تو بعد اختلاف پہ جائے، میرے تو بعد گروپ بندیاں پہ جائے، میرے تو بعد فرقے بندی ہوئے، حضور سانو کیوں کہے؟ میرے نبی فرمایا علیکم بسنتی، تسی سارے نے اہل سنت رہنا ہے. تسی سارے نے اہل فرنٹ سیٹ پہ سونا بنا، ایک قانون ہے. فرمایا ایک کائنات والے ہو، علیکم بسنتی، تسی میری سنت والے رہنا ہے. تسی میری سنت والے رہنا ہے. یہ نہیں فرمایا حدیث والے رہنا ہے. یہ دوسرا فرمان ہے. کیوں نہیں؟ صحیح مسلم جلد نمبر 1 ابو ہریرہ رضی اللہ عنہ، حضور علیہ السلام نے فرمایا یکون فی آخر الزمان. مسلم شریف جلد نمبر 1 فرمایا یکون فی آخر الزمان دجالون. او میرے امت دے بولے بالے لوگوں سن لو، میرے نبی علیہ السلام دا فرمان. فرمایا دنیا والے ہو، یکون فی آخر الزمان، آخری زمانے اندر. کیڑے زمانے وچ؟ اے بات نبی پاک دا فرمان دل تے لکھ لے. یکون فی آخر الزمان، آخری زمانے اندر دجالون، دجال آن گے. کون آن گے؟ آخری زمانے اندر دجال آن گے. دجال ہونا کذاب ہونا. دوسری صفت فرمائی، فرمایا دجال آن گے کذاب ہونا، جڑے جھوٹے ہون گے. کون ہون گے؟ صحیح مسلم شریف پڑھنا جلد نمبر 1 پڑھنا، ابو ہریرہ دی روایت پڑھنا. فرمایا دجالون کذابون، دجال آن گے جھوٹے آن گے. حضور کم کی کرن گے؟ فرمایا یاتونکم من الاحادیث، او تانوں پڑھ پڑھ کے حدیثاں سنان گے. تانوں پڑھ پڑھ کے حدیثاں سنان گے. صحیح مسلم ہے. امت بھولی پالی ہے، اے داڑھی ویکھ کے پھس جاندی ہے، اے مرا ویکھ کے پھس جاندی ہے، اے بستر ویکھ کے پھس جاندی ہے. تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا یکون فی آخر الزمان دجالون کذابون یاتونکم من الاحادیث، تانوں حدیثاں سنان گے. حضور کیویں کیویں دیاں؟ فرمایا لم تسمعوا انتم، جڑیاں پہلے تسی کدے بھی سنیاں نہیں. حضور کیا اسی نے سنیاں؟ آپ نے فرمایا بلا آباؤکم، نہ تسی سنیاں نے نہ ہی تواڈے پیو دادے سنیاں نے. صحیح مسلم ہے، صحیح مسلم ہے. دل تے بات لکھ لا. میرے نبی نے فرمایا دجالون کذابون، دجال ہون گے جھوٹے ہون گے، حدیثاں سنان گے. حضور کیویں کیویں دیاں؟ فرمایا جڑیاں نہ تسی کدی سنیاں نہ تواڈے وڈیاں سنیاں نے. حضور پھر سانو کیوں کہے؟ فرمایا یا قوم، انہاں بے ایماناں دے کولوں اپنے آپ نو بچا کے رکھیا جے اور اپنے آپ نو انہاں تو دور رکھیا جے. حضور وجہ کی ہے؟ فرمایا کتے تانوں گمراہ نہ کر چھڈن. کہنا دے نال حدیثاں پڑھ پڑھ کتے تانوں کتے تانوں فتنے وچ نہ پا دے، انہاں تو بچیا جے. جھوٹے دجال ہون گے تو کی کریا جے؟ علیکم بسنتی، بس اہل سنت رہیا جے. اسٹارٹ سے نہیں بتا لے کی رہیا جے؟ اہل سنت رہیا جے. علیکم بسنتی. ہائے اہل السنت والجماعت، میرے نبی پاک دے الفاظ. حضرات محترم، صحابہ تو دین لیا تابعین، صحابہ اکرام تیرے تے میرے نبی علیہ السلام دے غلام انہاں منیا کس طرح وے؟ عروہ بن مسعود. صحیح بخاری. مکے والے جاسوس بنا کے کلے عروہ ویکھ کے آئے، انہاں دا حال کی ہے؟ یہ جڑے ہجرت کر کے گئے نے کیویں دے نے حالات؟ عروہ جاسوس حالات دیکھے گئے. مکے والے کٹھے ہو گئے، کہندے نے عروہ سنا حال کی ہے. عروہ آندا چپ کر جاؤ، تسی جو مرضی کر لو انہاں نوں شکست نہیں دے سکتے. عروہ کیوں؟ عروہ کہندا ہے جویں انہاں منیا اج تک کسے منیا ہی نہیں. تے رب کہندا ایویں منو جویں میرے نبی دے، جویں میرے نبی دے صحابہ نے منیا. رسالت نوں ایویں منو. عروہ گل تے سنا کیویں مندے نے؟ ہن عروہ بیان کردے نے مکے والے حدیث کے اندر آندا عروہ کہ میرے مکے والے ہو، نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عالیہ وچ اس طرح بہندے نے اتنے ادب دے
نال اتنے پیار دے نال اگر انہاں دے سراں تے پرندے آ کے بہ جان انہاں نوں کوئی مذائقہ نہیں اور واقعہ کہندے نے بڑی عجیب گل میں دیکھی میں کی دیکھیا حضور علیہ الصلوۃ والسلام وضو کرن لگے تے نبی پاک دے غلام ارد گرد اکٹھے ہو گئے اے عروہ کس گل واسطے جناب عروہ کہندے نے اے دنیا والے ہو جدوں کمری والا نے وضو کیتا ہے جڑا پانی مصطفیٰ دے دستے مبارک مس ہویا نبی دے غلاماں نے تھلے نہیں گرن دتا بلکہ اپنے تلیاں تے چکی جاندے رہے اپنے چہریاں دے نال مل کے مصطفیٰ دا تبرک حاصل کردے حضرت جناب عروہ رضی اللہ تعالی فرماندے نے پانی چک چک کے چہریاں دے نال لاندے نے اور وہ کہندے نے بڑی عجیب گل لوکو تانوں میں دساں اتنی عقیدت ہے انہاں دے نال ایک صحابی بعد اندر آیا نبی علیہ السلام نے وضو کر لیا او کی دیکھدا ہے صحابہ دے ہتھاں دی تری دیکھدا ہے او کسے نبی علیہ السلام نے صحابی دا ہاتھ ترتے نہیں او جس رو مصطفیٰ دے چہرے دا پانی لگا ہوئے ایک اپنے پیر بھائی دا دستے مبارک دیکھیا جنوں مصطفیٰ دی تری دا پانی لگا دوڑیا دوڑیا جانا ہے اس تے ہاتھ رو اپنے ہاتھ دے نال مس کردا نالے جسم تے بلدا صحیح بخاری پڑھیا نالے برکتاں حاصل پیا کردا جناب عروہ کہندے نے مکے والے کی دساں جے نبی دا لبابے تہانے تے صحابہ کرام تلیاں اگے کردے نے اے دنیا والے ہو اج تک کسے قوم میں نہیں ملیا اور وہ کہندا بڑی عجیب گل دساں نبی علیہ الصلوۃ والسلام نے حکم دینے او ایویں کردے نے تے قرآن کہندا کائنات والے ہو او ایویں منو جس طرح میرے نبی دے یاراں نے منیا ہے حج دا موقع ہے تیرے تے میرے نبی علیہ السلام نے حجامت کرائی حضور حجامت کرا رہے نے صحابہ ارد گرد اکٹھے ہو گئے اے نبی پاک دے غلامو قرآن دی ایک آیت بھی نہیں آئی کہ تسی نبی دے بال لینے نے حدیث ایک وچ بھی نہیں آیا نبی دے بال لیا نفلوں دا ثواب ہے صحابہ کہندے نے اور جتنے عقیدت آ جائے اوتے مسئلے نہیں پوچھی دے صحابہ کی کردے نے نبی پاک دے منہ مبارک لے جاندے نے جا کے اپنے گھراں دے اندر برکت دے واسطے رکھ تکبیر قرآن کے اندر کائنات والے اس طرح مننا جس طرح میرے نبی دے یارہ نے منیا ہے آ تیرے تے میرے نبی دا غلام اس دا نام ہے گرامی خالد بن ولید تے تیرے تے میرے نبی نے فرمایا اے دنیا والی ہو خالد سیف من سیوف اللہ اے جڑا میرا خالد ہے اے دنیا تے چلدا پھردا اللہ دا اسلحہ ہے سبحان اللہ مومن دنیا تے چلدا پھردا اللہ دا بولو بولو خالد سیف من سیوف اللہ ان کا معنی اصل ہے یہ تلوار دا معنی اے اللہ دی تلوار ہے خالد اللہ دی تلوار تیرے تے میرے نبی علیہ السلام دا غلام ٹوپی گم گئی جنگ دے اندر آپ نے مجاہدہ نو کیا ٹوپی لبو قرآن کہندا ہے ہمیں مان جس طرح میرے نبی دے خالد کہنے رہے میرے برادران طریقے ٹوپی لبو صحابہ اکرام دوڑائے ایک عرض کردہ حضرت جی ایک ہی وجہ ٹوپی دے اندر کی کمال ہے حضور ٹوپیاں اور بھی بڑیاں نے اور بھی مل جان گیا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی نے فرمایا میں تینوں کی دساں او ٹوپی دی کی شان ہے او کی عظمت ہے اس ٹوپی دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک منہ مبارک نبی دا بال سیتا ہوا ہے اور جس مدار دے اندر بھی خالد بن ولید نے اور ٹوپی پا کے دیا اللہ نے اوتھے نو فتح عطا فرمایا اللہ اکبر نعرہ رسالت نعرہ غوثیہ قرآن کے اندر کائنات والے اس طرح مننا جس طرح میرے نبی دے بڑی مہربانی جس طرح میرے نبی دے اگر پچھلے سارے مل کے جس طرح میرے نبی دے صحابہ نے ملے آپ تیرے تے میرے نبی نے صحابہ دی عقیدت عالم ہے ایک کدی اچھی نہیں بولے اے آہستہ بول دے نبی پاک دا تبرک مبارک لیندے صحیح بخاری صحیح مسلم پڑھنا متے کو آکھے نا حدیثاں صحیح پڑھ گیا حدیث دے اندر آندا میرے نبی دی بارگاہ چادر آئی ہدیہ پیش کیتا گیا تحفہ پیش کیتا گیا تے غلام بیٹھا عرض کردے سونیا اے جڑی چادر نو تیرے ہاتھ لا گئے نے مینوں عطا فرما دیو حضور مینوں عطا کر دیو فرمایا میرا غلام لے لے
دل نہیں توڑیا چادر دے دیتی صحابہ نے کیا فلاں تو بڑا برا کیتا ہے نبی علیہ السلام نے ضرورت بھی ہے سی اے چادر کیوں لئی ہے تے غلام دا جواب کی ہے کہندا میرے بھائیو میں چادر پاؤں واسطے نہیں لئی او اینوں تے نبی دے دستے مبارک لگ گئے نے اے چادر اس واسطے لئی ہے جدوں میرا آخری صبر ہوئے گا اے چادر دے اندر جسم اندر میں اپنا کفن پاواں رب العالمین نے فرمایا کائنات والے اس طرح من لو جس طرح میرے نبی دے صحابہ نے اس طرح منے عقائد کے اندر امتیاز کیے ذرا حضرات محترمے تے واقعات نے آؤ دلائل دے نال باحوالہ جی گل کرانگے صدیق اکبر دا دور آیا رضی اللہ تعالی نبی پاک کو ساتھ فرما گیا موضوع طوالت نے پکڑ جائے صدیق اکبر دا دور آیا نجد والے مرتد ہو گئے نجد والے بڑی مہربانی مسلمان کذاب یمامہ درائے نجدیاں وادیاں نے نا نجد دا علاقہ ہے نجدی مرتد ہو گئے صدیق اکبر دا دور ہے آپ نے 1500 دا لشکر انہاں دے خلاف صدیق اکبر رضی اللہ تعالی نے بھیجیا کمانڈر کون ہے خالد سیف من سیوف اللہ خالد اللہ دی تلوار وادی نجد وچ گئے کہ نویں نویں بے ایمان ہوئے یہ بھی کہندے نے اللہ اکبر نعرہ تکبیر تے صحابہ بھی کہندے نے اللہ اکبر آج امتیاز نہیں ہو رہا اٹھان بدایا و نہایا ابن کثیر دی تاریخ ہے جدوں اپنے آتے بے ایماناں وچ امتیاز نہ ہویا بڑی مہربانی قرآن نے کیا من اس طرح جس طرح میرے نبی دے البدایا و نہایا اٹھا روایت چاہتا ہے جب امتیاز نہ ہویا صحابہ نے کیا ایک کائنات والے جو نعرہ مارو کہ جس نعرے دے نال اپنے آتے پرانے بغانیاں دے درمیان امتیاز ہو جائے آ اٹھا البدایا و نہایا روایت چاہتا ہے اس دن نبی علیہ السلام نے صحابہ نے کیا یا محمد آہو یا بڑی مہربانی سارے بولو یا محمد یا محمد رب العالمین نے قرآن نے فرمایا ایک کائنات والے اس طرح من جس طرح میرے نبی دے یاراں نے منے ہیں نبی علیہ السلام دے وسالے با کمال تو بعد واد کے نجد دے جو میرے نبی دے صحابہ نے یا محمد نہ کیا ہوندا اسی کدی بھی نہ کہے قرآن کہندا ایویں من جس طرح میرے نبی دے عمر فاروق دا دور ہے رضی اللہ تعالیٰ عنہ بڑا اختصار ہے 2 سال 4 مہینے دور صدیق اکبر دا 10 سال دور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کیا بعد میں بھی ہمیں منگتے سن ہاں مصنف ابن ابی شیبہ حدیث کی کتاب امام بخاری دا استاد روایت لے آیا ہے بارش نہیں ہو رہی کی ہے نہیں پہ رہی کیا سالی آ گئی میرے نبی دا غلام نام نام اسم گرامی حضرت بلال حارث مدنی رضی اللہ تعالی آپ دوڑے دوڑے گئے کتھے گئے دربار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عمر فاروق دا دور رضی اللہ تعالی قرآن کے اندر میں من جو میرے نبی دے صحابہ بلال کیوں آئے بلال جا کے دربار مصطفیٰ دے قبر مصطفیٰ تے رسول اللہ دے مزار تے حدیث چاہتا ہے ہاتھ جوڑ کے عرض کر دینے سونے امت ہلاک ہو گئی اور صحابہ قرآن کے اندر ایویں من جو نبی دے جارہ بنے جے بات کے اندر جا کے مدار تے قبر تے روزے تے استغاثہ حرام ہوندا صحابہ کدے نہ کرتے سب تو زیادہ توحید تے جانن والے نبی دے یار سب تو زیادہ عقیدے دے عالم نبی دے یار سب تو زیادہ محبتاں والے رسول دے یار سب تو زیادہ قرآن نو جانن والے میرے نبی دے یار سب تو زیادہ مصطفیٰ دے تعلیم نو جانن والے میرے نبی دے یار حضور میرے پیاریا بلال اس سے عالم اندر درے مصطفیٰ تے بیٹھے اونگ آ گئی بلال اونگ آئی میرے نبی پاک بلال دی خواب دے اندر تشریف فرمایا بلال پریشانی کیوں ہے میرا غلام اٹھ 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 عمر نو جا کے میرا سلام کیا پریشان نہ ہو سویرے میہ آ جائے گا سویرے بارش آ جائے گی درے فاروق اعظم دا دور ہے قرآن کے اندر اس طرح من جس طرح میرے نبی دے صحابہ نے من فاروق اعظم رضی اللہ آئے حضرت عمر نو سلام کیا عمر تین رسول اللہ دا سلام ہوئے جدو ایک گل ہوئی تو عمر دی آنکھاں چوں آنسو آ عمر نے رونا شروع کر دیتا فرمایا بلال بڑیاں دیر بعد رسول اللہ دا سنیا ہے آنکھاں چوں آنسو آ گیا روایت چاندہ دن چڑھیا
دل چڑھیا لیندیوں بدل چڑھدیوں بدل سجیوں بدل کھبیوں بدل جڑیاں کہت سالیاں نے نا یہ مصطفیٰ دی بارگاہ جان دے نال خوشحالیاں وچ اللہ نے بدل چھڑیا قرآن کہندا ہے ایویں من جویں میرے نبی دے صحابہ نے منیا مسند احمد بن حنبل حدیث کی کتاب ہے سرکار کائنات علیہ تاجر و سنا دا روزہ انور ہے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عالی ہے مروان دا دور خلافت مروان سلام کرنے واسطے آیا کی دیکھیا کہ در مصطفیٰ تے چٹی داڑھی والا بابا ہے اپنا سر قبر انور دے اوتے رکھیا نبی پاک دی قبر نو چمڑا پیا ہے رسول اللہ دی قبر انور تے سر رکھیا تے قبر نو بوسا دے مروان کو انلے مدینہ نے آ کے گردن تے ہاتھ رکھیا کہندا بابا ذرا چھتی کر مینوں بھی باری دے قرآن کہندا من اس طرح جویں میرے نبی دے بابا نے حدیث کے اندر آندا ہے جدو بابے اور سر چک کے ویکھیا نا یہ بابا مصطفیٰ دی مزار نو چومن والا کو بات دا نہیں کہ توحید بھول گیا ہو یہ بات والا نہیں جنو حدیث نہ یاد آئی ہوے یہ بات والا نہیں جن سامنے صحیح روایت آئی ہوے عقیدے دا سچا عمل دا سچا سو حدیث کے اندر آندا ہے بابا جی نے سر چک کے دیکھیا مروان جس رو کہہ رہا بابا جلدی کر اے نبی علیہ السلام دے روزے نے چمن والا کوئی عام بابا نہیں اے دنیا والے ہو اے یہی بابا ہے جس سے بوئے گیا کہ میرے نبی دی ڈاچی مدینہ وچ رکی ہے نا میرا اس میں گرامی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نبی دی قبر نو بوسا دے رہے تے رب دا قرآن کہندا اے کائنات والیو فإنا منو بمثل ما آمنتم به فقد اهتدوا اگر ہدایت لینی ہے ایویں منو جویں میرے نبی دے جویں میرے نبی دے عثمان بن نورین دا دور 12 سال 4 مہینے کٹ کنا ہے بولو چلو سنتے لگو نہ بولو چلو تھوڑی مہربانی بیٹھے دو 12 سال مولا علی دے دور خلافت 5 سال آپس کے اندر تلواراں نکلیاں بڑی مہربانی بڑا ہم بات عرض کرنا چاہنا سلو دے واسطے پنچ مقرر ہوئے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی 8000 دا یا 6000 دا ایک گروپ نواں بنیا صحابہ دا دور نہیں نہ صحابہ نہیں بلکہ غیر صحابی کنے ہزار نے 6 یا بڑی مہربانی ساریاں تو پہلے سن 38 ہجری دے اندر ایک مقدس ہستی تے کفر دا تے شرک دا فتویٰ لگا ایک کدوں تو شرک دے فتویاں دی ابتدا ہوئی ہے جدو ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ پنچ مقرر کیتا مولا علی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہما ایک نواں ٹولا اٹھیا کہنے لگا علی تینوں قرآن نہیں آندا اے علی تینوں قرآن دا نہیں پتا مولا نے فرمایا کہ میرے کو کیڑی آیت پوشیدہ ہے کہنے لگے نے الحکم الا للہ اللہ تو سوا کسی دا حکم منی دا تے تو ابو موسیٰ اشعری دا آدر مننے گا انہاں سارے آکھیا لوگو علی کافر ہو گئے سب تو پہلے شرک دا فتویٰ عالم اسلام اندر جناستیاں پہ لگا وہ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ذات مبارک انہاں آکھیا لوگو علی مشرک ہو گیا علی کافر ہو گئے حضرت عبداللہ مولا علی نے مفسر قرآن عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نو بھیجیا فرمایا جاؤ انہاں نو مسئلہ سمجھا کے آؤ مناظرہ کرنے واسطے عبداللہ بن عباس آئے انہاں فرمایا لوگو اللہ دا قرآن کے اندر جدو میاں بیوی لڑ پین فباسو حکم من اہلہ ایک پنچ منڈے اللہ بھیجو ایک پنچ کڑی اللہ بھیجو جیڑا فیصلہ کر دین دعا نو منظور ہوئے قرآن نے کہا کہ بندیاں دا فیصلہ بھی مننا چاہیے انہاں ایک کوئی آکھیا نے الحکم الا للہ بس اللہ تو سوا کسی دا حکم منی دا دوسری دلیل عبداللہ بن عباس نے دیتی اللہ دا قرآن کے اندر محرم حالت احرام اندر جدو شکار کر بیٹھے اس دا جرمانہ دین واسطے زوا عدل منکم 2 آدمی عادل اس کا فیصلہ کرن جیڑا چاچو فیصلہ کر دے وہی جرمانہ ہے عبداللہ بن عباس نے فرمایا
نے کہا کہ حاکم دا فیصلہ منو جج دا فیصلہ منو انہاں ایک سن کے آخیا انل حکم الا للہ جدو گل نہ منی مولا علی نے فرمایا کلمہ تو حق یہ کلمہ تے حق کے اس کی مراد بے ایمان باطل لے رہے انہاں دے نال جنگ ہوئی انہاں دے نال کون جڑے مولا علی نو کافر کہندے سن حضرات محترم گل جڑی عرض کرنا چاہنا کافر کہن والے بھی کہاندے سن مسلمان تے صحابہ کرام بھی اپنے آپ نو کی کہاندے سن جڑی بات میں ذہن میں پانا چاہنا موضوع ٹورنا چاہنا آخری باتاں دے ساتھ دے نال ختم کرنا چاہنا بڑی مہربانی وہ بھی مسلمان تے اے بھی انہاں دے نال جنگ ہوئی انہاں تے جنازہ پڑھیا گیا نہیں ایک فرقہ ہے مسلم شریف جلد نمبر 1 کتاب الایمان پہلی حدیث بصرے دے کوفہ بصرہ ہے نا علاقے جو حج تے کچھ آدمی آئے وہ پوچھتے ہیں کہ تواڈے چوں اسی اللہ دے رسول دے صحابی نو ملنا ہے لوکاں نے اشارہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ وال کیتا کہ آ جنا نبی پاک دا صحابی ہے انہاں کہا حضرت ایک مسئلہ دسیا جے فرمایا کیویں دا عرض کردے نے حضور ساڈے پنڈ دے اندر کچھ نویں منڈے اٹھے نے نویں گروپ بنے نویں پارٹی کڈی ہے اور یہ کہتے ہیں کہ اللہ کی تقدیر کوئی شے بھی نہیں کوئی تقدیر نہیں جب یہ بات حضرت عبداللہ بن عمر نے سنی آپ کے جسم میں بال کھڑے ہو گئے شیل رکھو آپ نے فرمایا سن جڑا بندہ تقدیر پہ ایمان نہیں لے آندا زمین بھر کے بھی سونے دی اللہ کی بارگاہ میں دے اس کا خاتمہ بالخیر ہو سکتا آپ نے جدو بندے جان لگے فرمایا بیلیا جدو پنڈ جانا نا وہ جڑا نواں ٹولا اٹھیا انہوں میرا سلام نہیں کہنا انہوں میرا سلام نہیں کہنا میں انہوں تو بری وہ میرے تو بری حضرات محترم پھر تیرے ذہن اندر بات آئے یہ جڑے منکرانے تقدیر نے یہ بھی اپنے آپ کو کہاندے نے مسلمان کی کہاندے نے مسلمان تے جڑے صحابہ نے یہ بھی کہاندے نے جڑے مولا علی نو کافر کہندے نے یہ بھی اپنے آپ کو کہاندے نے تے مولا علی بھی کی کہاندے نے جدوں تمیز نہ رہی امتیاز کی ضرورت پیش آئی نبی پاک دے یاراں نے کٹھ کیتا کٹ کر کے آخیا لوگو جدو 2 نمبر چیزاں بھی مقابلے اندر آ گئی نے نبی پاک کے غلاماں نے کہا لوگو اصلی مسلمان ہوئے جس کا عقیدہ ہوے گا اہل سنت و جماعت جس کا عقیدہ اہل سنت و جماعت بڑی مہربانی سومو نا بڑی مہربانی جس کا عقیدہ اہل کہڑے کہڑے صحابی نے دسیا توجہ کر با حوالہ باتر کرنا ایک کدو تو سنی ٹرے حضور نے فرمایا فایا اہل السنت والجماعت جڑا جنت میں جاوے گا انہاں دا نام اہل صحابہ دا نام آیا قرآن نے فرمایا کائنات والے اس طرح من جس طرح میرے نبی دے رب العالمین نے فرمایا جس طرح میرے نبی دے صحابہ نے منیا آپ تفسیر ابن کثیر پڑھنا تفسیر وحیدی غیر مقلدہ دی تفسیر فتح البیان غیر مقلدہ دی مسند فردوس عالمی حدیث دی کتاب اور جناب علی تفسیر فتح البیان انہاں 5 کتاباں جو پڑھنا حضرت عبداللہ بن عباس میرے نبی دے یار مفسر قرآن آپ کو پوچھا گیا حضرت جی حق والے کون نے کیوں کہ فرقہ بندی ہو گئی اے ٹولے نویں چل پائے آپ نے ارشاد فرمایا اے دنیا والے ہو اللہ قرآن نے فرمایا یوم تبیض وجوہ وتسود وجوہ معاشر دا دن ہوئے گا کچھ لوگوں کے چہرے منور ہوں گے کچھ دے سیاہ ہوں گے عرض کی حضرت مقصد کی ہے آپ نے فرمایا تبیض وجوہ اہل سنت اے دنیا والے ہو مفسر قرآن دا فتویٰ سن لو عبداللہ بن عباس کی گل سن لو آپ کے اندر دنیا والے ہو جنہ دے چہرے قیامت والے دن چودھری رات دے چند طرح چمکن گے اور لوگوں سارے اہل سنت و جماعت ہون گے فرمایا انہیں من جی میرے نبی دے جی میرے نبی دے 5 کتاباں چ روایت موجود نہ فرمایا جڑے فرقے نے نا فرقے اے اہل بھی انہاں دے منہ کالے ہون گے تے اہل سنت دے چہرے
اہل سنت دے چہرے منور ہون گے. ہن بھی ویکھو حضرات دعوت قرآن نے کیا نا فاعتبروا یا اولل الباب، اے عقل والے عبرت حاصل کرو. بے عقل نو تے خطاب ہی کوئی نہیں نا. سیانے آندے نے عقل نہ ہوے تے موجاں ہی موجاں. اہل سنت دے مشائخ دیکھ، اہل سنت دے علماء دیکھ، اکثریت تل دیکھیں گا تو اللہ یاد آئے گا، چہرے آج بھی منور ہوں. تنقید نہیں، تحقیقی طور پہ کہہ رہے ہیں. بد مذہب ساری عمر اللہ اللہ کرے اس تے چہرے تے نورانیت نہیں کبھی آئے، اس کا چہرہ منوس ہوئے گا. جناب عبداللہ بن عباس نے فرمایا اہل سنت دے چہرے منور ہوں گے. اختصار دے نال آ تینوں میرے عبداللہ بن عمر تے لے چلا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بعد پوچھا حضور تو ادا کی عقیدہ؟ آپ نے بھی فرمایا تبیت وجوہ اہل سنت، اے دنیا والے ہو جنہاں لوکاں دے چہرے محشر دے منور ہون گے اور سارے اہل. حضرت جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، ایک کون عبداللہ بن مسعود جنہاں میرے نبی علیہ السلام نے جوڑے اٹھانے والا عبداللہ. آپ نے کو پوچھا گیا، آپ نے بھی ارشاد فرمایا تبیت وجوہ اہل سنت، اے دنیا والے ہو جنہاں لوکاں دے چہرے منور ہون گے اور سارے اہل سنت ہون گے. میرے نبی نے تین عبداللہ بن عباس، عبداللہ بن عمر، عبداللہ بن مسعود کہندے نے اے دنیا والے ہو فرقے والے دے چہرے سیاہ ہون گے جنہاں لوکاں دے چہرے منور ہون گے سارے اہل. انہاں دے چہرے 14ویں رات دے چند طرح چمکدے ہون. اج 15ویں رات تے کوئی نیڑے نیڑے یہ کام. انہاں دے چہرے منور ہون گے. مدینے دے صحابہ نے پوچھا، انہاں نے یہی آکھیا. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پوچھا حضرت جی تہاڈا کی نظری ہے؟ آپ نے بھی فرمایا دنیا والے ہو معاشر دا دن ہوئے گا جنہاں دے چہرے منور ہون گے سارے اہل. اے صحابہ نے کتھوں پوچھا؟ عام مسندر فردوس بولنا اے آیا جدوں نازل ہوئی تے صحابہ نے عرض کیتا حضور اے کنا لوکاں دے چہرے منور ہون گے، کنا دے چہرے سیاہ ہون گے؟ تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے غلامو جنہاں لوکاں دے چہرے منور ہون گے سارے اہل سنت ہون گے. تے رب العالمین دا قرآن فرماندا دنیا والے ہو اے میں منو جس طرح میرے نبی دے، جس طرح میرے نبی دے صحابہ نے منیا. آپ جو کر احتجاج تبرسی پڑھنا پیا اس دی بارگاہ چلا چلنا کعبے دے گوہر علی سیدہ دے شوہر علی حسنین دے بابا علی قاتل مراد علی اور میرے نبی دا ویر علی تے سنیاں دا مولا علی منبر تے بصرہ تے تشریف فرما نے. جمعے دا دن مسجد کھٹا کج بری ہوئی ہے. مولا علی جمعہ پڑھا رہے ہیں. آپ نے جمعہ پڑھاندیا آپ بیان فرما رہے ہیں. ایک جمعے دے مجمع چ نوجوان اٹھیا احتجاج تبرسی دے لفظ نے عرض کردا یا علی اخبرنی من ہم اہل السنہ، اے مولا اے فرقہ بندی ہوندی جا رہی ہے، اے تے اج ونڈ کر کے دسو اہل سنت کون نے تے اہل بدعت کون نے؟ سبحان اللہ. تے مولا علی نے فرمایا بیلیا تینوں یہ ہو جی آج میں مفصل دساں گا، میرے تو بعد پوچھن دی لوڑ رہے گی. احتجاج تبرسی دے لفظ نے آپ نے جمعے دا موضوع بدلیا. رسالت نو صحابہ نے کس طرح منیا کہ عقیدے نال منیا؟ موضوع توحید و رسالت ہے. حضرات محترم مولا علی نے عقیدہ اہل سنت بیان کرنا شروع کر دیتا. یہ بھی مولا علی دی سنت ہے نا عقیدے دیاں گلاں دسنیاں، کیونکہ نبی نے اس وقت تک عمل دسیا ہی نہیں جدوں تک انساناں دا عقیدہ درست نہیں ہوا. مولا علی نے جمعے کا موضوع بدلیا. عقیدہ اہل سنت بیان کر کے آخری جملے مولا علی کے خطبے میں سماعت فرماؤ. آپ نے فرمایا دنیا والے ہو او لوکی جنہاں اللہ دا قرآن نبی دی سنت دی اتباع کیتی اسی اہل سنت ہاں. حضرت مولا علی نے فرمایا اسی اہل سنت ہاں تے بحمد اللہ اسی بھی اہل قرآن کے اندر اس طرح من جس طرح میرے نبی دے صحابہ نے منیا. مولا علی نے فرمایا اسی اہل سنت ہاں تے آپ نے فرمایا جماعت تو مراد میں علی تے میرے سارے منن والے اسی اہل سنت بھی ہاں اسی جماعت والے بھی ہاں. اس طرح من جس طرح میرے نبی نے صحابہ تو دین لیا، تابعین نے دین ہر طبقے تو دوسرا لے رہا ہے نا. منن والے آ رہے ہیں، تابعین دین لیا. تابعین نے جنہ کملی والے دے صحابہ دی زیارت کیتی یا حضور علیہ السلام دی زیارت کیتی ادو ایمان نہیں سن لیا ہے، ایمان بعد چلے آندا ہے وہ بھی تابعین. حضرات محترم
تابعین چو حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ جہاں وضو ٹوٹ جائے جا سکتا ہے، بڑی مہربانی تشریف رکھو اب اختصار عرض کر کے اجازت چاہنا۔ حدیث کے اندر آندا حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ، کون زین العابدین؟ امام محمد باقر دے ابا جان، حضرت سیدنا امام جعفر صادق دے دادا جان، امام علی مقام دے پتر مولا علی دے پوتے۔ ایک کون زین العابدین ہے جڑا ایک دن ایک رات کے اندر 1000 رکعت نفل اللہ دی بارگاہ عالیہ چ کنی نماز پڑھتے سن تے ہون دے سیانے پیر آندے نے وہ ساڈیاں وڈیاں پڑھ چھڈی، کیڑی لوڑ پڑھن دی؟ ایک کہن لگا ایتھے نہیں ساڈی ہوندی۔ میں کہ حضرت جی کتنے ہوندی ہے؟ کہ مکے جا کے پڑھنے ہاں۔ میں کیا ان ایتھے ٹورنا مریداں دے گھر بہ کے تے نماز مکے پڑھنا، ان بھی مکے جا کے کھچیا کر، پھر تیری ولایت دا پتہ لگا۔ ایویں دیاں جالیاں کولوں بھی بچیا کرو۔ آنے ساڈے سنی منن والے نے جیڑا کپڑے لا دے انہوں بھی منتے ہیں، جیڑا چوکھے پا لے انہوں بھی منتے ہیں۔ ولایت تے ایڈے بھولے نے حضرت صاحب جو مرضی کھے کھائی جان، انہاں نہیں آکھنا شریعت کے خلاف۔ وہ ایک مرید کہنے لگا مولوی صاحب میرے سرکاراں دی کیا شان ہے؟ میں کیا خیر ہے؟ میں کیا 12 سال ہو گئے وضو ٹوٹے ہی۔ میں کیا خیر صلی اللہ ٹوٹے کیوں؟ انہیں کیتا ہی کار شیطان می کند نام مشولی۔ حضور دی سنت دا تارک تے ولایت کے دشمنیاں کدی ولی نہیں ہو سکتا۔ حضرات محترم ولایت ہے خود بھی نبی پاک دی سنت والا ہوئے، جن دل ویکھے انہوں بھی حضور دی سنت وچ رنگ اسی تے مننے ہی انہاں نوں ہے نا۔ سیدنا امام زین العابدین سجدے تے 1000 نفل 24 گھنٹے اندر اللہ دی بارگاہ وچ پڑھدا ہے۔ القول البدی کتاب دا نام ہے۔ مدینے دی سرزمین دے اندر ایک آدمی بڑی دوروں آیا مسئلہ پوچھن واسطے۔ انہیں کیا حضور میرا کسے اور تے نہیں جمیا، کل سجد دے بوئے تو پوچھنی ہے، مولا علی دے پوتے تو مسئلہ پوچھ کے آنا ہے۔ درے سجدہ زین العابدین تے آیا، فرمایا بیلیا کیویں آیا ہے؟ حضور مسئلہ ہے کیویں دا؟ حضرت جی یہ پوچھنا آیا تہاڈا عقیدہ کی ہے؟ جدو فرقہ بندی قدری جبری وغیرہ وغیرہ ٹر چکے سن، کون سن سیدنا امام زین العابدین دا القول البدی پڑھ رہے ہیں۔ حدیث کے اندر آندا سیدنا امام زین العابدین نے فرمایا او میرا عقیدہ پوچھن والیا اسی نبی دے گھر والے سارے دے سارے نحن اہل سنت والجماع، ساڈا سارے دا عقیدہ اہل سنت والجماع۔ اچھا حضور تسی پکے سنی ہو؟ فرمایا ہاں۔ یاد رکھ میرے نبی دے گھر والے بھی سنی، میرے نبی دے گھر والے بھی۔ سیدنا زین العابدین نے فرمایا ساڈا عقیدہ اہل سنت ہے۔ حضور ٹھیک ہے، ما علامت اہل السنہ۔ اس نے دوجا سوال کیتا، حضرت جی دو ہی گلاں پوچھنیاں سن، تہاڈا عقیدہ تے جڑا تہاڈا عقیدہ ان دی پہچان کی ہے؟ ان دی بس حضرات محترم اپنے موضوع پہ آیا، پہچان کی ہے؟ کسے دی پہچان لباس، کسے دی پہچان شلوار، کسے دی پہچان بسترا، کسے دی پہچان اس طرح۔ پوچھے حضرت ما علامت اہل سنہ، سیدہ مدینے دے واسیا ایک جملہ سونیا دس دے اہل سنت ہندا کون؟ بڑی مہربانی دل تے لکھنی سیدہ فرمان۔ اے مولانا محدث سردار احمد صاحب رحمت اللہ علیہ محدث فیصل آبادی محدث اعظم پاکستان نہیں آکھیا، یہ بریلی والے نہیں آکھیا، یہ فتویٰ شرکپور چو نہیں آیا، حنبلیاں مالکیاں شافیاں نہیں فرمایا، یہ مدینے دے تاجدار دے نواسے امام زین العابدین نے آج تو پونے 1400 سال پہلے گل فرمائی۔ پوچھا حضرت اہل سنت دی سیاتے کیویں جاندے نے؟ سمجھدے ہو نا سیاتے پچھانے کیویں جاندے نے؟ حضور نے نبی علامت کی ہے، آئے اپنے دل تے لکھ لے امام زین العابدین دی بات، تیرے تے میرے امام زین العابدین نے ارشاد فرمایا اے سن والے سن لے، فرمایا وہ علامت اہل سنت کثرت الصلاۃ علی رسول اللہ۔ او سن والے میری گل پلے بن لئی، میری گل دل تے لکھ لے۔ امام زین العابدین نے آکھیا اے اہل سنت دی علامت دے اے تینو جتے بھی نظر آن گے اے نبی پاک تے کثرت دے نال صلاۃ پڑھدے نے۔ سیدنا امام زین العابدین
رضی اللہ تعالی نے فرمایا او دل کی علامت اہل سنت اہل سنت دی علامت ہے کثرت الصلاۃ کثرت الصلاۃ کثرت الصلاۃ اے سنی تینوں جتھے بھی نظر آن گے نبی پاک تے صلاتاں پڑھتے نظر آن گے. امام زین العابدین نے ونڈ کر چھڈی ہے جعلی نمبر 2 نمبر مارکے دے درمیان کو آوے سنی ڈکے صلات مدینے دے امام دا فتوا نبی دے خون دا فتوا امام محمد باقر دے ابا جی دا فتوا امام جعفر صادق دے دادے دا فتوا امام علی مقام دے پتر دا فتوا فرمایا او جے سنی ویکھ لے جڑا صلات پڑھے گا او پکا سنی ہوئے گا جڑا صلات نہیں پڑھے گا سجدے نے فرمایا کبھی سنی ہو سکتا القول البدی امام سخاوی دی کتاب اٹھا لے حوالہ نہ ہوئے منہ منگیا انعام اپنی بات دسو. اذان نال صلات بعد میں صلات پہلے صلات اخی آئی کتھوں ہے مدینے تو آئی مدینے میں شرم والی کیڑی گل ہے یہ پڑھنی چاہیے بالکل پڑھنی چاہیے بعد پڑھو پہلے پڑھو. عبادت دیاں دو قسم ایک دے ویلے رب مقرر کیتے بڑی مہربانی کدی ہے تسی بھی گلاں کریا کرو. ایک عبادت ہے جنہ ویلا رب نے متھیا ہے جڑا انہوں اپنے ویڑے تو ہٹاوے مثلا فجر دا ٹائم ہوگی مولوی صاحب سلام پھیر کے آکھن حضرات بھئی میں جانا ہے کام اج وانڈے تے لگ دے ہاتھ زور دی نماز دی پڑھ لو تے لوکی آکھن گے حضرت جی خیر تے آ تے جے آکھے حضرات آ مٹھی تے نال نہ لگ دے ہاتھ وٹھی بھی پڑھ لئی لوگ یہ آخری حضرت خیر سے ہے ان عبادتوں کے رب ٹائم مقرر کیتے نے جڑا انہوں بدلاوے خیر اوتھے بھی نہیں تے جنہاں دے اللہ نے ٹائم نہیں مقرر کیتے ذکر دا تلاوت دا درود دا دعا دا تے جڑا آکھے فلاں ویلے بکھاؤ جی فلاں ویلے نہ پڑھو انہیں بھی کیا کر حضرت جی دماغ تے سیٹے نہ سمجھ. دو عبادت دیاں دو قسم. امام زین العابدین نے فرمایا اہل سنت دی علامت ہے جڑے کثرت نال پڑھتے اذان نال صلات. سنو صحیح مسلم جلد نمبر 1 ابو داؤد جلد نمبر 1 ترمذی شریف مشکات شریف تیرے تے میرے نبی علیہ السلام نے فرمایا اذا سمعتم المؤذن اے دنیا والے جدوں بانگا بانگا کہ جو کہندا تسی بھی کیا کرو تسی بھی فقولوا مثل ما یقول حضور نے بانگ مک جائے تیرے تے میرے نبی نے فرمایا ثم صلوا علیہ جدوں بانگ مک جائے پھر میرے تے صلوات پڑھیا کر میرے تے صلوات پڑھیا کر. حضور دا حکم ہے سر تے قرآن رکھ کے پوچھ مولوی نو حدیث ہے کہ نہیں نبی پاک دا فرمان ہے کہ نہیں. اللہ کہندا حق نہ چھپاؤ پھر رب دا قرآن کہندا جھوٹیاں تے اللہ دی لا. فرمایا جب اعلان مک جائے میرے تے صلوات پڑھیا کر میرے تے حضور لبے گا کہ فرمایا فإنه من صلى علیہ مرہ اے دنیا والی جس نے میرے تے ایک باری صلوات پڑھی فرمایا صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین اس بندے تے 10 رحمتاں نازل فرمائے گا. کنیاں رحمتاں یہ اسی واسطے صلوات نہیں پڑھ دے متے ساڈی مسجد تے کتے رحمت نہ واڑا جڑا ایک باری صلوات پڑھے کنیاں رحمتاں فرمایا جڑا 2 باری پڑھے 20 رحمتاں 3 باری پڑھے 30 رحمتاں او تسی پڑھدے پڑھدے تھک جاؤ گے اللہ دین لگیا تھکدا فرمایا صلوات پڑھو کدوں اذان تو بعد ستے پے فرنٹ سیٹ تے ثم صلی اللہ علیہ الوسیلہ فرمایا صلوات تو بعد میرے وسیلے والی دعا منگو میرے وسیلے والی بنا کیا سی نہیں منگنی نہیں منگنی نہ مانگو اللہ رسول کے محتاج ہے کسی دا فرمایا جن نے صلوات بھی پڑھی وسیلے والی دعا بھی منگی حلت علیہ شفاعت اس سے میری شفاعت حلال ہوگی. آخر پہلے بھی پڑھی ہے کہ نہیں پہلے بھی آخر پہلے پڑھنی کتنے لکھی ہے اے چلو بات ہو گئی نا. ابو داؤد شریف سیاستہ دی کتاب باب الاذان فوق المنارہ منارے تے بانگ پڑھن دا باب ہے. بنی نجار دی ایک مائی صاحب روایت کر دیا نے فرماندیاں نے لوگوں میرا گھر مستے نبی دے گھراں دے آلے دوالے اچا کرے میں کیویں نہیں ہاں نبی پاک دا بانگا حضرت بلال رضی اللہ تعالی
حضور دے بانگے نے 4 حضرت صوبان ابو محذورہ حضرت جناب بلال رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ سب تو زیادہ بانگا حضرت بلال نے پڑھیا مائی صاحب فرماندیاں نے حضرت بلال مسجد چبوترے تے آ کے چڑھ جاندے نے پو دا انتظار سویر دا انتظار کردے نے جب سویر ہو جاندی ہے کی کردے نے اذان تو پہلے اللہم انی احمدک واستعینک علی قریش ان یقیموا دینک اما جی کہندیاں نے اذان تو پہلے بلال آغا حضرت بلال نبی پاک دے سارے خاندان تے صلات پڑھدے حضرت بلال کی کرتے ہیں صلات دا معنی دعا منگنا صلات دا معنی نماز پڑھنا صلات دا معنی درود پڑھنا صلات دا معنی جمع ہونا صلات دا معنی لتاں لانا حضور علیہ السلام دے سارے خاندان تے کی کرتے ہیں اسی نبی علیہ السلام تے پڑھنے آگے کتے لکھی ہے آ جڑی ہے تسی پڑھ دیو کوئی بریلی چو آئی ہے ہاں اتھوں بھی آئی ہے پر آئی مدینے ہوئے داروی شریف پڑھنا جلد نمبر 1 ترمذی شریف جلد نمبر 2 مشکات شریف جلد نمبر 2 کتاب الشفا نسیم الریاض اور جناب علی سیرہ حلبیہ پڑھنا 5 کتابیں پڑھنا آج تک کتاب تک کے بعد شور حسنین دے بابا جان کعبے دے داد کوہر قاتل مرحب میرے نبی دے ویر سنیا نے پیر مولا علی فرماندے نے ایک دن میں نبی علیہ السلام دے نال وادی مکہ چ نکلیا فمستقبلہ جبل ولا شجر الا وهو يقول الصلاۃ والسلام علیک یا مولا علی فرماندے نے میں کی ویکھ رہا جڑا پتھر سامنے آندا ہے او وی بندا ہے جڑا درخت سامنے آندا ہے او وی عربے پوچھتا ظہور کر کے دسنا کی جاندا ہے اے دنیا والیو میرا نبی محتاج کسے دا نہیں کوئی پڑھے یا نہ پڑھے پر ذرا غور دے نال ٹھنڈا لاسا لے کے سوچی او پتھراں نو تعلیم دین والا بھی اللہ تے درختاں تو پڑھان والا بھی عرب کہندا ہے او منکرا اس رات کوئی پڑھے یا نہ پڑھے اس رات تے میں درختاں تے پتھراں تو بھی پڑھا لئی ہے تے دوجا اس بات کی ہے او جڑا اس رات نہ پڑھے او بندہ تے پتھراں تے درختاں تو بھی گیا گواچا ہے او وٹیاں تو بھی لنگیا ہویا کی پڑھ دے صلاۃ و سلام علیک یا اپنے موضوع تے آیا امام زین العابدین فرماندے نے اہل سنت دی علامت کی ہے جڑے کثرت دے نال نبی پاک تے صلات پڑھدے نے سبحان اللہ پچھلے ویلے کی بولو جڑے کثرت نال نبی پاک دے وانڈے جاؤ صلات ہوے پہچانیا جاندا مسجد سنیاں دی صلات لکھی ہوے پہچانیا جاندا مسجد سنیاں دی آپ کہ ساڈے سلامی بھائی ہے جدوں بھی کوئی کام شروع کردے نے صلات پڑھ کے فرمایا کثرت الصلاۃ اہل سنت دی علامت کی ہے کی کردے نے نبی پاک دے کثرت الصلاۃ حضور تے کثرت نال صلات پڑھدے نے آدرا گرد کرنا چاہنا تابعین دے وچوں حضرت امام ابن سیری رحمتہ اللہ علیہ اے او امام ابن سیری ہے کہ جس نے عبداللہ بن عباس کو بھی علم پڑھیا ہے عبداللہ بن عمر کو بھی علم پڑھیا ہے اے او امام ہے جس کے اگے تزانو کہ حضرت امام جعفر صادق پڑھتے رہے نے حضرت امام جعفر صادق دے استاد محترم آپ اپنا عقیدہ بیان کرتے ہیں صحیح مسلم شریف پڑھنا فرماندے نے لوگوں جدو فتیا نہیں سی نا واقع ہویا سا لوگ 2 نمبر نہیں سن ہوئے اسی سارے تو حدیث سن لیندے سارے تو حدیث آپ فرماندے نے جدو فتنہ واقع ہویا اسی سند سنی دی ہے جے تے سارے اہل سنت ہون سارے اہل حضرت امام زین العابدین فرماندے نے پھر حدیث لئی دی ہے جے سنی نہ ہون اسی حدیث لیندے ہی نہیں حضرت امام جعفر صادق دے استاد فرماندے نے ساڈا عقیدہ اہل سنت امام دا عقیدہ اہل سنت امام ابو حنیفہ میرے نبی پاک دے وصال تو 70 سال بعد پیدا ہوئے آپ دا عقیدہ اہل سنت امام مالک رحمتہ اللہ علیہ میرے نبی پاک دے وصال تو 80 سال بعد پیدا ہوئے آپ دا عقیدہ اہل سنت امام شافعی 150 وچ پیدا ہوئے آپ دا عقیدہ اہل سنت امام احمد بن حنبل دا عقیدہ اہل سنت امام بخاری کہندے نے اہل سنت امام مسلم کہندے نے اہل سنت امام ترمذی کہندے نے اہل سنت نسائی کہندے نے اہل سنت ابو داؤد کہندے نے اہل سنت تے امام طحاوی کہندے نے لوگو ساڈا عقیدہ کی ہے اسی نبی دی سنت والے بھی ہاں تے جماعت والے بھی ہاں فرقیاں دے نال ساڈا کوئی تعلق نہیں ساڈا عقیدہ اہل سنت و جماعت ہے جن محدثین نے سارے اہل
بولو سارے سارے اہل سنت بات کی ہویا حضرات محترم میری نوجوانہ دی امانت یہ جملہ بڑا قابل غور ہے. حضرت امام بہقی رحمت اللہ علیہ سنت او امام بہقی رحمت اللہ علیہ جس دور دے اندر بہقی لکھ دے نے اسی دور دے اندر حضرت داتا علی حجویری لاہور تشریف لے آئے. امام بہقی دا تے داتا صاحب دا زمانہ ایک محدثین دا زمانے وچ حضرت داتا صاحب آئے. کدوں آئے؟ سن 400 وچ پیدا ہوئے. 432 وچ لاہور تشریف لے. داتا صاحب کی عمر کنی ہے؟ 32 سال ہے جب لاہور تشریف لے آئے. آپ کا وصال با کمال ہوا 463 سال آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم جنی عمر آپ نے گزاری. آپ نے اپنا عقیدہ بیان کیا. آج بھی لکھا ہوا ہے کشف الموجود قادری چشتی نقشبندی سہروردی نشائی کلندری سارے ہی داتا صاحب جا کے سلام کرتے تھے. اقبال نے ایک بڑا جملہ عظیم آخیا لوگوں نے ذہنہ تو ماں برا. اقبال کہندا سید و حجویری و مختوم و مرکبے او پیر سنجر راہ رم. اقبال کہندا لوکو خواجہ معین الدین چشتی اجمیری نو داتا صاحب دا مزار اتنا عظمت والا ہے ان دی نظر وچ اتنا مقدس ہے جویں حرم کعبہ مقدس ہوتا ہے. جتنا کعبہ مقدس ہے نا مسلمان دی نظر وچ حضرت سلطان ہند دی نظر دے اندر داتا صاحب دا مزار اتنا حرم جنہ مقدس ہے. اپنے بھی آئے پرائے بھی آئے. سید الاسفیاء داتا صاحب فرماتے ہیں لوگوں میرا عقیدہ اہل کشف المحجوب اٹھا لو. داتا صاحب دا وصال 463 میں پیدا ہویا. آپ دا وصال ہویا غوث پاک داتا صاحب دے وصال تو 7 سال بعد پیدا ہوئے. کتنے چر بعد پیدا ہوئے؟ 7 سال بعد دنیا کی تشریف لے آئے محبوب سبحانی قطب ربانی قیوم زمانی حضرت پیر عبد القادر جیلانی. داتا صاحب سے 7 سال بعد پیدا ہوئے. آپ نے کی اپنا عقیدہ بیان فرمایا فرمایا لوگوں سادہ عقیدہ اہل یہ سڈا عقیدہ. غوث پاک نے کھڑک کے ٹھوک کے بجا کے آکھیا ہے امل فرقۃ الناجیہ فہی اہل السنت والجماعہ. جڑا نجات پان والا گروہ اہل فعل المؤمن اتباع اہل سنہ. مومن نو چاہیے سنی رہے. غوث پاک کی فرماندا ہے مومن نو چاہیے کون رہے؟ غوث پاک رحمت اللہ علیہ تو بعد تشریف لے آئے حضرت امام ربانی مجدد ثانی قندیل لورانی شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ علیہ. کربلا تو بعد گل یاد رکھنا جنہ اہم کام مجدد صاحب نے کیتا ہے اور کسے دا کردار نہیں. سارے بزرگ ساڈے سر دے تاج نے. کربلا تو اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. جب مسیتاں وچ بت پئے سن گاؤں دے ذبیحے تے پابندی سی بادشاہ نو سل اللہ کیا جاندہ سی. اللہ دا اوتار مسلمانہ دے دل کلایا جاندہ سی. ہندو مسلمان دے نکاح ہندے سن. اس ٹائم آ کے تو بادشاہ مانو مجدد نے لڑکاریا. اقبال کے اندر گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے او جڑایا جنہیں سپر پاوران دے گھٹنے ٹیک دیتے تے نبی دے دین نو پھر زندہ فرما چھڑے. او مجدد ثانی رحمت اللہ علیہ جس کے بارے میرے نبی علیہ السلام دا فرمان ہے میرے تو 1000 سال بعد جنا آئے گا اسمہ اسمی. اس کا نام بھی احمد ہوئے گا میرا نام بھی احمد ہے. 2 جابر سلطانوں نے ٹکر لے گا اور نور عظیم ہوئے گا. اس کی شفاعت دے نال اللہ ہزاراں جہنمیاں نو جنت عطا فرمائے گا. حضرت امام ربانی مجدد ثانی رحمت اللہ علیہ آپ نے اپنے مکتوبات پتہ کی لکھے فرماتے ہیں لوگوں اپنے عقیدے دا دار مدار اہل سنت تے بناؤ. اے ساڈے بزرگ سانوں دستے آئے کہ مجدد صاحب فرماتے ہیں جڑا عقیدہ اہل سنت تو پر سرے منہ ایک وال کے برابر بھی ہٹدا ہے اونے ایویں کیتا جویں اپنے آپ نو جہنم دے وچ گرا لیا ہے. مجدد صاحب فرماندے نے عقیدہ سچا عمل سچا رکھو تسی سیدھے جنت نو چلے جاؤ. جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے. محدث اعظم کیسے پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں تابعات بھی انہاں کول محفوظ نے. تشریف جدو لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندا ہے مسلک حقاں دی خدمت بھی